بسم الله الرحمن الرحيم. لي خمسة نطفي بها المصطفى والمرتضى وابنهما والفاض. لي خمسة نطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابنهما والفاض. لي خمسة نطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابنهما والفاض. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة الحسين عليه السلام، شهادة بين يدي القائم عليه السلام، شفاعته يوم البروج. اللهم عجل ظهور إمامي الحق، اللهم عجل لوليك الفرج بحق محمد وأهل بيته الطيبين الطاهرين المعصومين. بآواز بلند صلوات جنہ دا ایمان ہے صلوات پڑھنا ذریعہ نجات ہے بلند تر صلوات. دانیان مجالس دے تکمیل مقاصد واسطے بلند تر صلوات. ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العليم. بسم الله الرحمن الرحيم والصلاه. الحمد لله رب العالمين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد فقد قال الله تعالى في كتابه المجيد وفرقان الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس الصلوات. میرے واجب اور احترام کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میرے بعد میرے استاد محترم تشریف فرمان اعلیٰ سید ظہیر الاسلامی صاحب، انہاں دے اور تواڈے درمیان زیادہ دیر میں ہے نہیں ہو رہا جی. اجازت ہے چند منٹ؟ جتنے ہی معجزات ہوئے ہیں کائنات میں، تحریر میں ہی پائے ہیں تصویر مٹ گئی. جڑے بولے ہو بڑی مہربانی، جڑے بولے انہوں کی حیاتی ہوئے، جڑے نہیں بولے انہوں کی ڈبل حیاتی ہو. انہیں مجتبہ صاحبہ دے فہم جڑے دو نمبری کر دیں انہوں نے لانت ہے. جڑا بندہ ممبر تے آ کے پڑھنا لے دا ذہن بڑھا گنے، پھر بندے آپ پہ ہی سننے تس سنن والے واسطے بندیاں دا ذہن منتشر ہوئے، پھر پڑھن والا ڈبل مائنڈ ہوئے. گھبرات نہیں گیا تسا؟ اتنے ہی معجزات ہوئے ہیں کائنات میں،
تحریر میں ہی پائے ہے تصویر مٹ گئی. کائنات عالم دے اندر جتنے بھی معجزات ہوئے ہیں انبیاء دے نے موسیٰ علیہ السلام دا عصا معجزہ جڑا فرعون دے جادوؤں نوں ہڑپ ویندا اے تحریر ہے تصویر انہی تے کر سکدے تحریر ہے تصویر کوئی نہیں تحریر ہے تصویر عیسیٰ علیہ السلام دا معجزہ تحریر ہے تصویر کوئی نہیں داؤد علیہ السلام لوہا موم کر دے ہن تحریر ہے تصویر کوئی نہیں رسول پاک نے چند دو ٹکڑے کیتے تحریر ہے تصویر کوئی نہیں میرا اللہ بولے او بندہ جیندا بولن میرے مرشد مشکل کشا علی نو چنگا لگدا ہوے دوسرا بولے تو کیا ہے نہ بولے تو کیا ہے تحریر ہے تصویر کوئی نہیں تہرا رجب تری عمر فیل مکہ دے وچ علی دی اماں دا معجزہ ہے تحریر بھی موجود ہے تصویر بھی موجود ہے. بڑی مہربانی جی بڑی مہربانی. تھکو یا نعرہ نہیں واجب سمجھ کے ہاتھ بلند کر کے نعرہ حیدری بڑی مہربانی. تحریری موجود ہے تصویری تحریری موجود ہے تصویری موجود ہے. قبلہ صاحب تشریف رکھ دیں انہاں دی موجودگی میں گفتگو کر لیا یارہ دفعہ کعبے دی تعمیر ہوئی یارہ دفعہ کعبے دی تعمیر ہوئی نوے دفعہ کعبے دی مرمت ہوئی کیوں کیتی گئی فقط ایک لکیر مٹاون واسطے متاثر بندہ دے اتفاقی طور تے علی دی اما کعبے دے نزدیک آئی اتفاقی طور تے دیوار پھٹ گئی اے عقل دا علاج کر بندے دا پتر بن اتفاقی طور تے دیواراں ٹڑ دیاں لٹھیاں ٹڑ دے وچ جڑ دیاں نہیں لٹھیاں ٹڑ دیاں لٹھیاں ٹڑ کے وچ جڑ دیاں اے بولیندے نے ہی لے انجن کرن دے ٹڑ دیاں لٹھیاں ٹڑ کے وچ جڑ دیاں نہیں رٹھیاں ان یارہ دفعہ کعبہ ڈھا کے بنایا گئے. اچھا کعبہ پہلے تو موجود ہے اس دیاں بنیادہ کھڑیاں کی دیاں دو معصوم نبیاں کعبے نو کھڑا کیتا ہے دو معصوم نبیاں جنہاں نو مزدوری اچ اللہ امامت دے وے علی علیہ السلام دی گھر دی تعمیر دی مزدوری جنو اللہ امامت دے وے اس علی دا اپنا کتنا مقام ہوس. یارہ دفعہ کعبے دی تعمیر ہوئی ہے نوے دفعہ مرمت ہوئی ہے دنیا دے انجینئر سڈے گئے تے جتنا پیسہ لیندے ہو جتنی دولت لیندے ہو کعبے دے اوتے جڑی ہے دراڑ ہے اس نو ختم کرو مطمئن ہو کے انجینئر پیچھا ہٹ دیں بھی ہونا بالکل نشان مٹ گیا جڑا ہونا بولے اسی پکا وہاں بھی اس انہیں ہے نا سائے پکا وہاں بھی اسی بہ کے بولے نہیں آمان دا فیدہ ہی کوئی نہیں بزرگا جوانا و سادات و مومنین مطمئن ہو کے پیچھا ہٹ دیں وقت امید دراڑ عقل دا علاج کر پوری دنیا رل کے جس علی دی آمد علی ایک لکیر نہیں مٹا سکی چٹے دی علی غدیر کی میں مٹے سکی. بڑی مہربانی جی آلی ولی شاہی کیا ہی وہ گھر ہے واہ واہ کہ جس کا بیمار ہو ماشاءاللہ اور دوری ہو جگہ کی ارے آ کے جبرائیل ماشاءاللہ اور کیا وہ دن ہے کا کی طرف ایک لکیر پوری دنیا رل کے نہیں مٹا سکی چٹے دی علی غدیر. اچھا
ہتھے سر رخ کر دے بیت اللہ والے پاس، بیت اللہ والے پاس رخ کر دے، رخ کر کے بیت اللہ والے پاس، جی بندہ کعبے دی چھت تے ہوے پھر کتے نگاہ کرے جی، کعبے دی چھت تے ہوے نگاہ کرے کعبے دے اندر، جی کعبے دے اندر ہوے تے نگاہ کرے اتھے جتھے علی آیا ہے، جو علی دی آمد والے پاس تو رخ نہ کرے تیری نماز نہیں ہوندی، جے نماز چلی آ جاوے اے گل بندے نوں بڑی کوڑی لگی ہے، ہن بندے اس گل تے آ گئے ہیں، دعائیہ طور تے پڑھ لو، دعائیہ طور تے پڑھ لو، بہرحال کہیں دا لگا کچھ نہیں، علی علیہ السلام دا بچیا کوئی گل کر گونی سوکھی ہے، گل نبھاونی بڑی اوکھی ہے، جڑی شام تک چادر منگری گئی ہے، کہندی دی ہے میں سخت نہیں پڑھتا، یہ ادب دی ذاکری نال پیار ہی تا ادب سونا، او بزرگا جوانا ہو باب سات تے کھڑ کے 15,000 سنیاں علی بادشاہ دیاں دھیاں سادات و مومنین 15,000 نومن تبن بن ترائے دین، ترائے دین باب و سات پہ کھڑ کے سورج ابھرتا ہی رکھا ہے وط اللہ اندہ ہی رکھا ہے، موزن ادا یہ شہادو انہ محمد الرسول اللہ مو مدینہ یارے پاس سے کر کے آدھی ہے یونتی ازانہ پہ جندنی دینیاں قیدو کس بسم اللہ کرا زندگیاں دراز ہو رہے بسم اللہ زندگی میں ہزار دفعہ پڑھا بسم اللہ امتی اذانا پہ دین دینی دیاں قید ہو کے جتنے سید بیٹھے میں نے معافی دیوائے یزید رکاسا عورتوں سنائین بازار اچھ نچن واسطے قیدی آگئے نچو اے بازار چاہیے بازار دا سید امتیاں ماحول دٹھا نے وہ یزید دو وال گئی آدھیان یزید سم محل نچ نچا اپنے گھر نچا بدار اتنے نچ دیاں اے ماہور سارے شیان شان نے واہ واہ زندگیاں در آلانے اس سے در آئی مجلس اس سے در آئی عبادت ہے گھر نچ نچا محل نچ نچا بدار اتنے نچ دیاں اے ماہور سارے شیان شان نہیں جتے رگا سا عورتاں نچن گوارا نین کریں دیاں اسے بازار اچ دیوارا تے منہ رکھ کے آ دیا مر گئی ہوں آج شرابی دے بازار اچ بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ بسم اللہ زندگی ادھر آ میں بابا سارے نہیں دے روپے دیوارا تے بٹکرا مار کے آ دیا مر گئی ہوں بسم اللہ ہزار دفعہ پڑھا اچھا ایک گل دا جواب دے ہو بابا ساتھ تے کھڑیاں یا کھڑائیاں گئیں یہ اپنی مرضی نال کھڑ دیاں تو نواسنا دے رنگ تبدیل نہ ہوں دے جناب سجاد فرمینن جڑے بازار مکہ تے اگلا چوک آئے آلت اے بن گئی نہ میں مال اس نیان سکتا واہ واہ نہ میں نماز سنیان سکتی آئی اے پوچھ دے ہیں کہہ دیا میں جواب ملتا ہے یہ بازار نہیں سجے اجے نکال نہیں آئے او سیدہ امتیاں او ترائے دیاں دے بعد جناب سجاد دے حد تے تحریر آئیے لکھی ہویا ہی جو بازار چھتو ہے میں نگاہ پئیے جگر پھٹ گئی ہے کھینج رت جاری ہو گئی پتر مروندہ رے کے پی فرمین کیوں پیا رونے ہو ماما رونی پر میں دن اما لکھی کے آگئے بازار پہ ٹرنا ہے بی بی آدھیے ٹرنا میں ہیں گھبران دا تو اگر میں نہیں ٹر دی تو پیو باقی ہل دی
اد بازار علی دی دھی بابے دے لہجے خطبہ شروع کیتا ہے، ہر پاسو آواز آئی ہے مارو، اے علی دیاں دھیاں آ گئی ہیں۔ میری سین سر جا کے مستورا والے پاس اٹھا فرمائیں گے نہ مارو، نہ نو سزایا میں بنا تے رسول اللہ، بی بی آدھی اساں علی دیاں دھیاں نہیں، اصل محمد دیاں دھیاں، بی بی آدھی مت کلمے دا حیا کریں دے ہو، بت پتھر رک گیا نہیں رکے، ترائے ترائے لوکاں والے پاس پتھر میری سین والے پاس انہاں گراؤنے شروع کیتے ہیں، اس لئے میری سین بھرا دی سارا لے پاس لے کے آدھی ہے اما دا جایا ہون پڑھ قرآن بین دے کسرن دی جا آگئی اکبر دے باب سانگ تے قرآن شروع کیتے ہیں، میری سین لے پاس رش گھٹ کے سانگ لے پاس وطن پائے گئی ہے، جڑے سانگ دے ارد گرد رش ودا ہے سامنے حویلی دا دروازہ کھلے اندر وہ کنیز بہر آئیے، اس قیدی لٹھے میں سانگا لٹھیاں بدار چ رش لٹھے اس تے شبیر نو قرآن پڑھتا لٹھے اس بالکل وین دے قریب آ گیا، اندر آئیے ان دا ہاتھ پکڑ کے کمرے چ لے گئیے پلنگ تے بہا کے اندر کنڈی لا کے آئیے، ہندا تو میں روزانہ دیا میں جدا میں مدینے وس دیا اپنے پیران کو لوں تو میرا پیر آئی جدا نا حسین آئی وہ ایک دا سونا قرآن پڑھتا آئی ویندے ہوئے پرندے رک ویندے ہیں اندہ تیرا پیر ہی سونا قرآن پڑھتا ہو سی مگر سر تے دھڑ نال کاری دیکھ رہی ہیں دھڑ نال کوئی نہیں سارے لوگ کے نیزہ تے پڑھتا قرآن ویندے ہوئے پکھی روک ویندے ہیں گجرات لے آؤ اس لفظ سمجھ آ گئی تو ہو سکتا ہے کہ پڑھن کی ضرورت ہی نہ پوے ہندا دیکھ کے آدھی کہ نہ آئس کنیزہ دیے نہیں پتا وطن آواز آندا نہیں پتا کتھو دا وسدا ہے آواز آندا نہیں پتا ہاتھ نو جھٹکا دے کے آدھی جاتا گئی نہ ہوئے آ جے گئی آوے تو پتا کر آیا کتھو دا وسدا ہے کنیز لے کے آدھی ہندا بیعتا میں نو کوئی پتا نہیں اتنا میرا دل گواہی دین دائی پہلی سانگ اللہ سر تے مستور آئیں جو پہلی بی بی لگ دے بین بھرا واہ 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 بسم اللہ کرانا پہلی سانگ اللہ سر تے پہلی بی بی لگ دے بین بھرا جتے رشوت دے بین سانگ اللہ پاس لے اندہ کنیز نو آدھی وہاں یزید نو آکھ میں قیدیوں نو ملنا ہے کنیز آ کے دسا ہے سادات مومنین یزید نو آقا میری آقا آزادی پہ یاد دیئے میں قیدیوں نو ملنا ہے یا گلے جڑی شیعہ دے جگر پڑے دیئے یزید دے ورمان اس نو آقا کالا میں آج رش دیا آئے تھوڑے بندے نو سمجھ آئیے کالا میں بسم اللہ کالا میں آج رش دیا دے اندہ آدھی نہیں میں آج ملنے و سیدہ انتیوں اس وسط کنات لگ دی ودی آئی جیڑی مدینہ جھاڑو لے دی آئی بزرگ ذاکر پڑ گئے ہیں بانی دکیتے لگیاں کناتاں حریر دیاں مٹی تے بے گئیاں بینہ شریر بسم اللہ کرم بڑے دردان لوگ بیٹھے ہو یار پردہ بن گیا دروازہ کھلا اگے ہندا پیچھے نوکران نے کرسی چاہی ہوئی جلے امام باقر تے امام سجاد علیہ السلام دے نالو ہندا گزریے نا پنجے میں امام تو برداشت نہیں ہویا بابے تو مخاطب ہو کیا دے بابا مندری سنیاتی ہے یار وین بلند ہو گیا میں ہزار دفعہ پڑھا بابا مدری سنیاتی آوی فرمین نروا سانسی رہے او بادشاہ آدی جناب فضلہ تے جناب سجاد تے درمیان تھوڑی جئی خالی جا نظر آئیے اندہ اشارہ کیتا ہے نوکرانی کرسی رکھیے
इंदा कुर्सी ते बैठी अली दीदी मिट्टी ते बैठी शर्मो हया दी मलका रो रो के पया दिए खुदाया मदीने झाड़ू दें दिया या जो कुर्सी ते बैठी है मैं अली दीदी मिट्टी ते बैठी आ इंदा तुर तुर अली दीदी दा त्रय दफा चेहरा रिठायो बजुर्गाओ मेरी सैन सर नहीं जाया मेरी सैन दाद पकड़ के पया दिए बीबी वा मैं मिलना ही आ नाले पुछण आईया के लगदा ई जड़ा सांग ते कुरान वदा पढ़द बीबी आदी नरवा लगदा विराए इंदी सांग दे संगे मैं बलार आईया है कर छोड़े यार मैं कैदा निभाई मैं हजार दफा बिस्मिल्ला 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 मैं हजार दफा बड़ा बीबी आदी लगदा विराए सांग दे सांगे मैं रुल दी वधिया इंदा दिए बीबी वा मेरा अगला सवाल है कितों दे वसदे ओ बीबी आदिए मदीना इंदा दिए अरबी चार शहर नो मदीना सरेंद्र केड़ा मदीना बीबी आदिए मदीना तो रसूल आवाज आंदे बीबी मदीने दी ढेर सारी आबादी है केड़ी सी मत गा रही है बीबी रो रो के बयाद नहीं दा जदा मदीने रोज रसूल दी छाड़ल दिए सिद्धी मेरे घर जांदी है जेले घर दा नाम आया नौकरानी नो आदिए कुर्सी जा ले मैं कह दिन दे नाल मिट्टी ते बहनिया ए बीबी वी मदीने दिए सैनी मदीने दिए मता रसिया लावे न वतन मातम करो यार मैं हलाल फकर बलान मैं हलाल फकर जिंदगिया धरालो रे ए बीबी भी मदीने दिए मेरी सैनी मदीने दिए गल्ला आलिया नाल करें दिए दे दी हुसैन रे सलाम दी मासूमा दोहे अचानक निगाह पईए बीबी दा खून पैरां ते भी आंदे पैर फटे हुए आए ना इंदा दिए बीबी वो ए बच्ची के लग दी रही आवाज आंदे मेरे भिरा दी धीए इंदा दिए बीबी इजाजत देवे इस बच्ची नाल मैं गल कर लवा बीबी आदि बोल इंदा दिए बच्ची तेरे पैर जख्मी क्यों हुए उठ खड़ी है मेरी सैन मातम करके बीबी आदि तकदीर दी मारी हे कमन अदालत मैं काफले तो राह गई मैं यतीम जो हम ओ मेरे गोलन कीते मेरिया फुफिया भी बस आखरी जुमला मिंबर अपने बुजुर्गों के हवाले पिया करे ना इंदा दिए बीबी जे तू मदीना तो रसूल दिवस दिए तेरा नाम क्या है बीबी आदिए मेरा नाम ज़ैनब इंदा दिए जे तेरा नाम ज़ैनब वात अल्लाह दे नाते दसा जान दियो से मेरी सैन जदा ना ज़ैनब मदीने दिवस दिए हुसैन दी भेण बीबी आदिए इंदा मेरे नेड़े आ अम्मा फिजा मेरे मुंह तो आला जा सुन्यान हुसैन दी भेण ज़ैनब मैया ओ किनगिया है जैंदिया उंगलियां नभ के आया टरनाया बल सिखाया मैं दीद मारी है अच्छा इंदा सवाल किता मेरी सैन जवाब दिता है मातम करके बीबी आदि मेरा वीर कुछ गए शब्बीर कुछ गए हथा में जो पाकर
گھڑیا شام گئی سدات ممنین علامہ صاحب کی اجازت نال ہوں جناب مولانا اصغر علی روانی صاحب ان فرم بعد محقق کے دوران شہن شیخ تابت معظم ولایت علی علیہ السلام علامہ زبیر حسن نقوی صاحب تشریف مان ہفتہ فرمان دے مجلس کا اعلان فرما فرما لو 2 مارچ 28 رجب شہین کلونی نز شہین چونک پڑھنے والے رات علامہ سید محمد باز رضوی حبیب رضا بنی کے تڑ جناب عالم عباس بھٹی یاسر رضا جنڈوی علاوہ کافی برا وقت فرمان دے مجلس صبح نامے شروع ہوئی دی محمد گئے تماسا کے ذکر پاک کی شکر پاک سواب درہ نازل کریں 8 شبان جشن پاک کا سرکار امام حسن علیہ السلام مام کام جسو کی پڑھنے والے رات جاو سن جنڈوی اور یاسر غفار افراول پڑی 14 مارچ مام کام چھیرا والی مجلس ہے جس میں علامہ علی ناصر حسینی اور سید اقبال حسین صاحب یاد والے اے 23 مارچ ٹبا بوٹے شاہ مجلس آریا صبح 10 بجے گاد والا پڑھنا راز سید زاگم باس ٹبا بوٹے شاہ جاسر دا جنوی علی عمران جعفری شیخو پورا علامہ موسیٰ حیدر زیدی جناب سید اللہ کریم جناب سید امداد حسین سرادی اور علامہ حیدر باس رضوی صاحب اور ذاکر احمد شوالا ترپڑ دے 23 مارچ بام کام ٹبا احمد ٹبا بوٹے شاہ مجلس شرکت باقار صاحب دھرنا کرو ہن پڑھو ضرور محمد نواز